اور دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی۔ میرے علی تو کون بچارا اور نپٹ لاشا تے اوگن ہارا، اور سر تے چاکے تو عیباں دا بھارا، اور لامی پری تو شاہاں نال اور دل لگیا بے پرواہ نال۔ کیا ایزا و قفزہ شفاعت ہے تمہاری۔ مطلب ململ کا کپڑا ہوتا نا داڑھی کنڈے والی اج رکھ کے چھکے بندہ اس کپڑے کا کوئی رہ جانا، موت ویلے بندے کا یہ حال ہوتا، وہ نظر نہیں آتا یہ کی گزری تھی وہ اپنے پیو تو غسل ہی کدی کسی نہیں دیتا، باہر بہ کے گپا مار۔ اے میرے آقا نے فرمایا تو واقع لوگ اپنی زنانیاں دی اطاعت کرن گے، ماں باپ دی نافرمانی کرن، لوگ یاراں نو قریب کرن گے، ماں پیو نو دور کر دین گے۔ جتھے امام علی اکبر ایک باری پیر رکھیا نا، ساری دنیا دے پتراں دیاں جوانیاں اس خاک تے قربان۔ ساڈے پتر اتنے قیمتی ہو گئے جب اسلام دی گل نہ بچے باہر نہ نکلو، حالات نہیں تو حالات ٹھیک سن جب کربلا وچ سارے شہزادے چلے گئے۔ قیامت تک آکھے گی دنیا کربلا والا حسین۔ پرانا جب کیس پا کے پرانی جی چارپائی، ساری زندگی بابے حرام حلال کمایا، آج بابے واسطے نواں کپڑا بھی کوئی نہ رہا۔ اے انسان دی آتے اوقات ایتھے کس واسطے تسی لگے پھرتے ہو سارا حرام حلال کہنا نا گل وچ ہو رہے ہو، گل وچ اے وے کی محمد سے وفا تو نے جے حضور نال وفا کیتی ہوئے تے ترکھان دے پتر نو اولو العزم رسول بھی ملن آ جانا، لیکن کی محمد سے وفا تو نے پہلی شرط ہے۔ مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ، کہنے پیچھے ہٹی میرا بھی بڑا یار ہے یارا، اینج مٹی چاہنے تے مٹی چوک کے تے اینج مار دے نو دی قبر ہوتے کی مطلب؟ مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ، اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے۔ جنہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا ساڈا نہیں، ساڈے جا اربا امن پھر مر جان، اربا امن پھر مر جان، اربا امن پھر مر جان۔ اس اونٹنی جتھے میرے آقا دی اونٹنی نے پیشاب کیتا اس خاک برابر۔ حضور نے فرمایا ساکت عن الحق شیطان اخرس ہو، حضور نے فرمایا جو حق دیکھ کر پھر خاموش رہے، حضور نے فرمایا وہ تو گونگا شیطان ہے۔ گونگے شیطان بن کر لوگ بیٹھے رہتے ہیں، اور اس چیز کا نام لوگوں نے اخلاقیات رکھا۔ جمعے کے دن وہی لوگ ہوتے ہیں آسمان سے تو نہیں اتراتے یا زمین سے تو نہیں اگاتے، مسجد میں جگہ نہیں ملتی۔ عید کے موقع پر مسجدوں سے بڑا اہتمام کرنے پڑتے ہیں، حالانکہ عید کی نماز تو واجب ہے، عید کی نماز فرض نہیں ہے، واجب ہے، صرف مردوں پر، عورتوں پر واجب بھی نہیں ہے۔ پتہ مکہ والے دن جب حضرت بلال چڑھے تھے نا کعبے کی چھت پر، تو بڑے بڑے جو مشرک مر گئے تھے نا سردار، ان کے بچوں نے جب دیکھا کہ بلال کعبے کی چھت کے اوپر ہے، اور کہنے لگے اے منظر میرا پیو دیکھتا تو انہیں مر جانا۔ ایک رات صرف صحابہ کے اندر رہا تو اس نے کہا وہ کیا کرتے ہیں؟ اس نے کہا وہ ساری رات اللہ کے سامنے کھڑے ہو کر قرآن پڑھتے ہیں۔ اس نے کہا جب دن ہوتا ہے تو پھر کیا کرتے ہیں؟ کہتے ہیں جب گھوڑے پر سوار ہوتے ہیں تو ان سے بڑا شاہ سواری کوئی نہیں۔ آؤ اس دنیا کی شرمندگی، قبر کی شرمندگی، حشر کی شرمندگی سے بچنے کے لیے دین کی مدد کرو، دین کے ساتھ کھڑے ہو جاؤ، حضور کی عزت ناموس کی بات سننی نہیں، بس کیا جو بات کرنے لگے ان کا تاجدار ختم نبوت۔ حضرت سالم اس امت کا سب تو بڑا قاری ہے جنہاں دا قرآن حضور نے سن کے دعا کی تھی، یا اللہ تیرا شکر ہے تو میری امت میں ایڈا بڑا قاری پیدا کیتا ہے۔ اس امت کا سب تو بڑا قاری بھی حضرت صدیق اکبر ختم نبوت کی خاطر شہید کروا دیتا، تو قیامت والے دن صدیق اکبر کو پوچھا جائے گا بڑا قاری کیوں شہید کروایا نے؟ کہنے کہ یا اللہ ان قاریاں دی کی حیثیت ہے، تیرے محبوب دی ختم نبوت کا مسئلہ سی، صدیق بھی چلے جاندے تو کی سی اس وچ؟ طبیب لبیب گزرے علم عشق دا کسے نہیں پڑھیا ہے، کہ بھن قانون شفا والے دارو عشق دا کسے نہیں لکھیا، یہ کسے نہیں لکھیا۔ عشق ریجے تے پین کھڑے کون آخدا جان بچا لیندا، خون عشق دا شیر دلیر ظالم ان چھیڑیاں اٹھ کے دھا پیندا۔ حضور نے فرمایا مل تفت یمینا ولا شمالا الا ورایتها تقاتل دونی، فرمایا میرے غلاموں میں میدان احد جدھر بھی دیکھا ام عمارہ اپنے نبی کا دفاع کر رہی تھی۔ میں کہا چلیا جنہ دی تسی ڈیوٹی دیندے ہو گن کے دیندے تے جنہ دی میں ڈیوٹی دیندا، آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا، خود بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلاؤ، اور جب وہ بھیک دینے کو سرے کوئے گدایا آئے تو لب پہ دعا تھی میرے منگتے کا بھلاؤ۔ اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا۔ واہ کیا جود و کرم ہے شاہ بتا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ لب واہ ہے آنکھیں بند ہے پھیلی ہیں جھولیاں،
कितने मजे की भीख तेरे पाक दर की। ना हम आंसू गैस से डरने वाले हैं, ना किसी की गुंडागर्दी से डरने वाले हैं। हाँ, हमने कायनात में हमारा एक ही दस्तूर है, इन्हें जानो। हमारा यही मुतालबा है, फौरन के सफीर यहां से निकालो और अपना सफीर वापस दिलाओ, बस। कोई दूसरी बात नहीं है। जिसके दिल में भी गुजरे ना ये मौलवी गलत कर रहे हैं, उसका ईमान से कोई ताल्लुक नहीं। आपने बेटे अब्दुल्ला कहने लगे, हुजूर पुत्र मैं तुहाडा दुआवां किदे वास्ते करने हो दिहाड़ी राती। फरमाओ पुत्रा ये बगदाद का बड़ा बड़ा डाकू सी, लोहार जात दा लोहार है ते डाकू बड़ा बड़ा है। जदों मैनू कोड़े मारन ले जा रहे सन ना एक मौके उते ते अगो आ गया, कहने लगा हुजूर मैं चोरी दी खातिर 18,000 कोड़े खादे, चंद कोड़े खा के हक न छोड़ देवे। हुजूर ने फरमाया जो अल्लाह के रब होने पर राजी रहा और इस्लाम के दीन होने पर राजी रहा, हुजूर ने फरमाया जो मेरे नबी होने पर राजी रहा, फरमाया ईमान का ज़ायका तो उसने चखा। इतनी मोहब्बत हुजूर नाल जरूर करनी। कब्र में सरकार आए तो मैं कदमों में गिरूं, घर फरिश्ते सर उठाएं तो मैं उनसे यूं कहूं कि पाए मुस्तफा से ऐ फरिश्तों मैं क्यों उठूं, मर के पहुंचा हूं यहां इस दिल रुबा के बाद। क़यामत वाले दिन जो रसूलुल्लाह पूछ लिया तू तो पूछ के मेरे नाम मोहब्बत की थी, जा किधर जाने। ये मेरी गल याद रखना, जिधरों भी जमा तफरीक करके लियाओगे ना अगे रसूलुल्लाह ही खड़े ने। जे उन्होंने तो बगैर गुजारा है तो फिर दसो, जे नहीं तो फिर हर जगह हुजूर की बात करो। अपने नबी नूं तुहाडी मदद करे। ऐ उन्हें लफ्ज किया सलाउद्दीन अयूबी तक जदों गल पहुंची, सलाउद्दीन अयूबी गल के की थी न कहा या अल्लाह मैनू मौत न देवी, वला यक्तुलन्नल बुरनुसा बियदिही लिअन्नहु नकज़ल अहद व तनक्कर सर रसूला। या अल्लाह मुझे मौत न देना, मैंने अपने हाथ से तेरे नबी के दुश्मन को मारना है। 10 साल बच्चा होवे ते हुजूर नाल वफा कर जाए तो हुजूर दुआ मंगी अल्लाहुम्मा इल्का तलहता तदहकु इलैहि व यदहकु इलैहि। या अल्लाह बच्चा मेरे नाल प्यार करदा सी तलहा बिन बर्रा, हुण आ गया तेरे कोलों ते मौला तेरे नाल जदों इदी मुलाकात होवे ना लकिया यलका मुलाकात। या अल्लाह जदों तेरी इहदे नाल मुलाकात होवे ना ते मंजर ए होवे तू इनू देख के मुस्कुरा रहा होवे, तैनू ए देख के मुस्कुरा। इकबाल कहता मैं ना खुश हो बेजार हूं मरमर की सिलों से, मेरे लिए मिट्टी का हरम में घर बना दो। कहने लगा चौधरी के पैसे ना ही लगते मसीत उत्ते, और नवियां कालीना ना ही बिछदियां, और आला टैला ना ही लगदियां, और एसी ना ही लगते, कच्ची मसीत होंदी कम अज कम मौलाना हक की गल ते करदे। ये एक अनोखा एहतजाज है, एटम बम होते हुए, दुनिया के बेहतरीन साजो सामान जंगी होते हुए, तो अपने ही रोडों पर खड़े होकर एहतजाज कर रहे हैं। किससे? जो कश्मीर के अंदर खून बहा रहा है, जो बच्चियों की इस्मतें लूट रहा है। जिन्हां सैयदा दी क़यादत विच मुसलमान औरतां जन्नत जाना, हजरत सैयदा फातिमा तो ज़हरा दी क़यादत। जे जन्नत की तरफ जाने हजरत सैयदा ने मुसलमान औरतों को पूछ लिया कुड़ियो और मेरा दुपट्टा तो चांद ते सूरज भी न वेख सकिया, मेरे अब्बा जी दा दीन इतना डाढ़ा सी दुपट्टा। निकाह थे साढ़े को पढ़वाणगे मसीती, फिर सारे काम जाके करनगे। हाँ जी, फिर कुड़ियां भी नचणगियां, फिर मुंडे भी नचणगे, फिर मां बाप कहणगे मेरी धी नच रही, शर्म नहीं आती तुम्हें? डूब मरो, गटर में मुंह डालो, कलमा हुजूर का पढ़ के अपनी बेटियों को नाचते हुए देखते हो। आज पूरी उम्मत मुस्लिमा अफगानिस्तान देखो डूब गया, इराक देखो तबाह हो गया, शाम देखो उजड़ गया, बर्मा देखो क्यामत गुजर गई, यमन देखो तबाह हो गया, जनाब चेचनिया देखो कुछ न रहा, बोसनिया देखो कुछ न रहा, कश्मीर देखो क्यामत गुजर गई। हजरत उमर गल की फरमा गया क्यामत तक। आपने फरमाया फमाहमा नतलुबुल इज्जा बिगैर मा अज़्ज़ना बिही अज़ल्लना। फरमाया सुनो अबू उबैदा, अब की बात नहीं, मैं क़यामत तक हुजूर की उम्मत को एक पैगाम दे रहा हूं, यहां मौजे रख कर पैगाम दे रहा हूं कि यहां मौजे रखने से बेइज्जती नहीं होगी। हाँ, बेइज्जती कब होगी? कि जब इस्लाम छोड़कर लोगों ने दूसरी चीजों से इज्जत तलाश की, तो फिर उस वक्त दुनिया में ये जलील हो जाएंगे। आखिरी जो जुमला आपने कहा ना यजीदियों को, वो वक्त आने वाला है कि हुसैन और क़यामत तक हुसैन के नक्शे कदम पर चलने वाला यजीदियों से बेनियाज हो जाएगा। ये तो कहते नहीं जी हजरत साहब कहते जी कोई राज होना है जेड़ी दाढ़ी नहीं रखी हुई। हाँ, वो हजरत साहब के साहबजादे ने जेड़ी दाढ़ी बनाई है ना, ये जी कोई राज होना है। और मैं आख्या इत्थे कोई राज नहीं। हजरत उमर ने क्या सहाबी रसूल होवन ते जिन्हां दा कुरान सुन के हुजूर खुश होवन, जदों गल शरीयत दी आई ते गवर्नरी तो ला के टाट का लिबास पवा के हजारा बकरियां अगे लाइया, फरमाया जाओ जाके चढ़ाओ। अबू मूसा अशरी थोड़ी देर वास्ते तवक्कुफ कीता ते हजरत उमर तारीखी गल की, फरमाया तुहाडे प्यो दादे यही काम करते सन। हाँ, ये हुजूर दी वजह तो सारा कुछ मिला। अल्लाह ने कितनी खूबसूरत मिसाल बयान फरमाया। फरमाया कलमा तय्यबा की मिसाल उस पाकीज़ा दरख्त की तरह है जिसकी जड़ें निहायत ही गहरी हों और उसकी शाखें आसमान तक पहुंची हों, और तोतियों को लाकुल्ला हीन बेज़्न रब्बिहा, वो अपने रब के हुक्म से हमेशा फल देता है।
نہ ہوندے تے کعبہ کتوں ہوندا، جے حضور نہ ہوندا تے مینا کتوں ہوندا، حج کتوں ہوندے؟ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو۔ جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ بلکہ غزوہ خیبر کی طرف جانے حضرت عامر بن عقبہ یہ شعر پڑھے، یا رسول اللہ اسی سب کچھ حاضر کر دیتا، اسی کٹے کہ حضور اس خدمت میں کوئی کمی رہ گئی تو سانو معاف کر دینا۔ مولا علی فرماندے میں نو اللہ نے اتنا علم دیتا کہ لو کر تو سب یوں بعیرہ، میں سورہ فاتحہ دی تفسیر لکھاں تے 70 اٹھ بھر دیں، صرف سورہ فاتحہ دی میں تفسیر لکھاں تے 70 اٹھ او دا وزن نہ اٹھا سکتے۔ فرمایا کان ابو بکر عالم علی، فرمایا ابو بکر سارے صحابہ تو بڑے مولوی ہیں۔ پوچھا امام حسین نے، جواب مولا علی دیتا، میں کہا جی دسو حضور کے سامنے کسی آواز اچھی کی تھی؟ فرمایا لا یتنازعون عندهم الحدیث، صحابہ کبھی ایک دوسرے نال بھی اچھی گل نہیں سی کیتی جدو حضور بیٹھے ہو۔ 5 ٹائم حضور دے بندہ پیچھے کھڑے ہوئے سامنے دیدار بھی کرے جی، تو پھر بندہ کافر دا کافر کی میرے منافق، میں موٹی جی تعریف کیتی جا رہا ہے، منافق وہ ہوتا ہے جو اپنی مرضی سے دین پر چلتا ہے، اور مومن وہ ہوتا ہے جو اللہ رسول کی مرضی سے دین پر چلتا ہے۔ میرے آقا نے فرمایا میرے تے بلال ہوتے 30 دن ایسے گزرے، 1 مہینہ کہ میرے تے بلال کو کھان دی کوئی شے نہیں، دوویں جہاناں دے مالک ہو تے تو ایک دن روٹی تینوں نہ ملے تے تو کہنا دین سانو کی دیتا ہے۔ جب حضور ظاہری دنیا تشریف لے گئے نا تے صحابہ نوں جب حضور دی یاد ستاندی گئی نا تے ابو عبیدہ بن جراح دے گھر چلے جاندے سن، او کہن سن یار ذرا ہنس کے تے وکھاؤ۔ جب ابو عبیدہ بن جراح ہنسدے سن پھر انہاں دے دم تے کوئی نہیں، پھر انہاں نوں حضور دے میدان احد والا منظر یاد آ گیا۔ صحابہ تے زندگی نہیں گزاریاں، اور تو آیا نہ ڈرتے کیوں بد نصیبا۔ حضرت خالد بن ولید نے رومی سپاہ سالار کہنے لگا خالد اور یار دسو تے صحیح تواڈے نبی دی شان کی سی؟ آپ نے فرمایا ٹائم کوئی نہیں۔ دوسرے صحابہ نے کہا نہیں تسی دسو، میں سیف اللہ کو پوچھنا چاہتا، نہ دن ویکھ دیو نہ رات ویکھ دیو، نہ لشکر ویکھ دیو نہ دریا ویکھ دیو نہ سمندر ویکھ دیو نہ ہتھیار ویکھ دیو، اور دسو یار جس نبی دا تسی ایک باری دیدار کر کے ایویں لگے پھر دیو جناب والہانہ انداز وچ، انہاں دی شان کی سی؟ آپ نے فرمایا سن المرسل والا قدر المرسل، فرمایا وہ تو بھیجنے والے کی شان بن گیا۔ دین کے لبادے بھی اوڑے ہوئے اور جناب بڑے بڑے جبے اور دستاریں بھی تم نے پہنی ہوئی ہیں، اور حضور کی عزت پر بات نہیں کر سکتے تو، اور تمہاری یہ عزتیں کس کے لیے ہیں؟ پھر جناب رسول اللہ دی مدد آنی، پھر پتہ ہے نا حضرت خالد بن ولید ایک بار کلے ہزاراں دے لشکر جا بڑے، لشکر نے گھیر لیا تے صحابہ بیٹھ کے جناب ہوتے گلاں کر رہے سن تے کوئی ستے ہوئے سن تے حضور ابو عبیدہ بن جراح دی خواب وچ آئے، فرمایا تو تے ستا پیا خالد تے پھس گیا۔ پھر ابو عبیدہ بن جراح گھوڑے تے زین پائی تے خالد گیا تے گھیری کھڑے، تسی کیویں آ گئے؟ کہنے لگے یار آرام جے نہ آیا تو میں کہ چلو لکھاں نال آج کلے ہی لڑی۔ سویرے نماز واسطے کوئی نہیں اٹھتا، نوکریاں واسطے نسے جا رہے ہو، یہ انگریز نے غلامی دی۔ نماز واسطے مجالے اٹھن گے نہ کوئی ٹائم ہی کوئی نہیں، ہون گے تے دھوتی اور تے کرتا اور اے جی ترکے کپڑے نال نماز پڑھن آ جان گے، تے جدوں دفتر جانا ہویا تے جناب بوٹ پالش جناب پینٹا پالش تے جناب وہ کر کے جناب تے کہا جا رہا ہے سر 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 سارا دن یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے 1000 سجدوں سے آدمی کو دیتا ہے نجات۔ وہ دے سامنے سر نے جھکایا 8 گھنٹے سر سر کر دیا، پھر گھر آ گیا۔ مصعب بن عمیر وہ یہ جڑا 400 درہم دا سوٹ پاندا سی مکے وچ، ایو جا سوٹ قیمتی کوئی نہیں سی پاندا، ایو جی قیمتی عرب دی خوشبو لاندے سی، جس گلی چوں گزرتے سن گھنٹوں خوشبو آندی سی، اس گلی چوں مصعب بن عمیر گزریا، حضور رو پے، فرمایا یہ اتنا امیر کبیر آدمی آج اللہ رسول کی محبت اس کو کہاں لے آئی کہ آج مرنے کے بعد کفن بھی نہ ملا۔ میرے آقا فرماتے ہیں ملکت اوذیت فی اللہ وما یؤذی احد، نبی علیہ السلام نے فرمایا جتنا دنیا میں مجھے ستایا گیا نا اور کائنات میں کسی کو نہیں ستایا۔ 7.5 لاکھ حدیثاں جس نو یاد ہون تے اٹھتے بن کے کوڑے مارے جا رہے ہون تے بازار وچ مارے جا رہے ہون تے تماشائی کھڑے ہو جان تے جدوں کوڑے مار کے فارغ ہون تے امام احمد بن حنبل خود فرماندے سن اٹھتے بدے ہویا فرماندے سن جڑا جاندا او تے جاندا میں احمد بن حنبل ہاں، جڑا نہیں جاندا او جان لوے کہ میرا نام احمد بن حنبل ہے۔ تے بادشاہ یہ کہندا ہے کہ قرآن مخلوق ہے تے میں اٹھتے بدے ہوئے اعلان کر رہا ہوں کہ بادشاہ غلط کہندا ہے۔ حضرت خنسا جیسیاں عورتاں 4 آپ دے بچے سن جوان شیراں جائے تے بیوہ بھی سن، اسلام نو لوڑ پے گئی جنگ قادسیہ وچ تے 4 بچے لے کے حضرت خنسا گئیاں تے ہر پتر نو کیا میں تانوں پالیا سی، تہاڈا پیو بھی کوئی نہیں تے میں تانوں حلالی جمیا، اج میں تانوں بھیج رہی ہوں اسلام دی خاطر، جنہیں میرا دودھ پیتا نا واپسی زندہ میرے نام ملاقات نہ کرے۔ 4 بچے آپ دے شہید ہو گئے۔ اے اسلام دی ماں پڑھی لکھی ماں نہیں ہوندی جڑا دین تو بچے نو بیزار کر دے۔ پترا تیری کوئی عمر ہے داڑھی رکھن دی؟
اس ماں نو ایک باری ضرور کرنی ہے گل جڑی کہے داڑھی رکھنی پترا تیری عمر ہے، انہوں کہنا ماں تینوں پتا ہے حضور دی آمد تو پہلے لوگ ماما نو منڈیاں جا کے بیچتے سن، اے تے حضور آئے تے دسیا تیرے پیروں تھلے جنت ہے۔ قرآن بھی اٹھا کر پاسے رکھ دیے، حدیث بھی اٹھا کر، حضور کا اسوہ حسنہ بھی، صدیقی دور بھی اٹھا کر پیچھے رکھ دیں، فاروقی دور بھی، عثمانی دور بھی، علی مرتضیٰ کا دور بھی، عمر بن عبدالعزیز کا دور بھی، امیر معاویہ کا دور بھی۔ اسلام نے تو کام ہی کوئی نہیں نہ کیا، کام تو کیا یہود و نصارہ نے۔ ان کی تعلیمات کو اوپر لے آؤ، انگریزی اوپر لے آؤ، سکول بناؤ، کالج بناؤ، کرکٹوں کو جناب کروڑ کروڑ روپیہ دو، گانے والیوں کو گولڈ میڈل دو، اور مسجدیں ان کے سپیکر بھی اتارو۔ حضور دا نا ہی ہو جا۔ امام بصری فرمایا جو حضور دی شانہ ظاہر نہیں ہوئیاں، امام بصری فرمایا اللہ نے حضور دی شانہ دنیا تے چھپا کے بھیجا، ظاہر کر کے بھیجدا نا تے گڑی ہوئی ہڈی پئی ہوندی، صرف حضور دا نام لیا جاندا تو بھی زندہ ہو کے چل پیندی اج کر کے۔ قیامت والے دن ساری دنیا آدم علیہ السلام تو لے کے قیامت تک سارے جمع ہون گے۔ میرے آقا نے فرمایا جھلا صرف وہی اٹھے گا جڑا دنیا تے سود کھاندا سی، اے قیامت نو بھی جھلے اٹھن، ٹکرا مار دے پھرن گے، لوگ کہن گے کون ہے، انہاں کہ سود